شاہ جی قبلہ مسجد اقصی ہے 1,24,000 نبی میرے نبی دی آمد دے پہلے بیٹھے نہیں اس سارے نبی کوئی کتنوں آیا کوئی کتنوں آیا جیڑا رب مسجد اقصی چ بلا سکدا سی او رب مسجد حرام چ بھی نبیوں نو بلا سکدا سی اس رب نے مسجد اقصی چ کیوں بلایا نبی کریم نو کہندا کملی والیا مسجد حرام وچ بیٹھا رہے سارے نبی ایتھے آن کے نماز پڑھا دیویں نماز پڑھا کے عرشاں تے آ جاویں پر انج نہیں اللہ نے فرمایا سونیا مسجد حرام تے مسجد اقصی جاؤ اوتھے نبیوں نو پڑھا کے تے نماز تے عرشاں تے آ جاؤ جیڑا نبی مطلب مسجد اقصی چ نبیوں نو بلا سکدا ہے او مسجد حرام چ بھی بلا سکدا ہے پھر کملی والے نو مسجد اقصی کیوں بھیجیا نوجوانوں رب اللہ دے رہن وال مسجد اقصی سارے نبیوں دا قبلہ سی 70,000 بنی اسرائیل دے نبیوں دا قبلہ بیت المقدس رہیا اللہ نے فرمایا کملی والیا انہاں نبیوں نو جے مسجد حرام بلایا تے نبیوں نے کہنا ہے مسجد بھی اپنی سی مصلی بھی اپنا سی امام بھی آپ بن گئے ہیں اللہ نے فرمایا کملی والیا مسجد اقصی جاؤ جہاں کے نبیوں نو نماز پڑھا کائنات نو پتہ لگ جائے مسجد جدی بھی آوے مصلی جدہ بھی آوے امام محمد ہی ہوندے